تے آ جا لجپال ہے گھرانہ واقف ہے کل زمانہ کونین وچ ڈسی دے آباد آستانہ واقف ہے کل زمانہ مدنی دے در تے آ کے بگڑی لکھا بڑا گئے مدنی دے در تے آ کے بگڑی لکھا بڑا گئے حبشی بلال وانگو رتبے ہزار پا گئے رتبے ہزار پا گئے احمد کھڑا بڑے دے احمد کھڑا بڑے دے رحمت بھرا خزانہ واقف ہے کل زمانہ کونین وچ ڈسی دے آباد آستانہ واقف ہے کل زمانہ مدنی دے در تے آ جا لجپال ہے گھرانہ واقف ہے کل زمانہ کونین وچ ڈسی دے آباد آستانہ واقف ہے کل زمانہ مدنی دے در تے آ کے بگڑی لکھا بڑا گئے مدنی دے در تے آ کے بگڑی لکھا بڑا گئے حبشی بلال وانگو رتبے ہزار پا گئے رتبے ہزار پا گئے احمد کھڑا بڑے دے احمد کھڑا بڑے دے رحمت بھرا خزانہ واقف ہے کل زمانہ کونین وچ ڈسی دے آباد آستانہ واقف ہے کل زمانہ مدنی دے در تے آ جا لجپال ہے گھرانہ واقف ہے کل زمانہ کونین وچ ڈسی دے آباد آستانہ واقف ہے کل زمانہ مدنی دے در تے آ کے بگڑی لکھا بڑا گئے مدنی دے در تے آ کے بگڑی لکھا بڑا گئے حبشی بلال وانگو رتبے ہزار پا گئے رتبے ہزار پا گئے احمد کھڑا بڑے دے احمد کھڑا بڑے دے رحمت بھرا خزانہ واقف ہے کل زمانہ کونین وچ ڈسی دے آباد آستانہ واقف ہے کل زمانہ
آستانہ واقف ہے کل زمانہ مدنی دے در تے آکے بگڑی لکھاں بڑھا گئے مدنی دے در تے آکے بگڑی لکھاں بڑھا گئے حبشی بلال وانگو رتبے ہزار پا گئے رتبے ہزار پا گئے احمد کھڑا بڑے دے احمد کھڑا بڑے دے رحمت بھرا خزانہ